जिंदा जिंदा सलामत है चाहो दुआ बंदा कोई ना चाहो सज्जा चाहो नारे तकबीर बेटा ढिला नारा यार चार सुते नाले आ चलो यार वजे खड़े ने तो थके तुसी भी बैठे हो तो थके असी भी बैठे हैं ये तो उस्तादां दी मेहरबानी है कि जेड़े स्टेज ते तशरीफ फरमा ने हुण तेरा खब्बा हथ चाओ खा नारे रिसालत हुण दो माथा नूं चाओ ते सीने दा टिल लाओ ते ज़बान नूं हलाओ ते गज के सुनाओ नारे रिसालत नारे रिसालत नारे हैदरी نحمدہو ونسلی ونسلیم علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربا صدق اللہ العظیم ان اللہ وملائکته یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما تمام یا باب مل کے پڑھیے گا صلات و سلام علیک یا سیدی یا رسول اللہ اس طرح نہیں حضور علیہ الصلوۃ والسلام دی حدیث ہے حضور علیہ الصلوۃ والسلام دے کول ایک دفعہ حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام آئے عرض کردے نے یا رسول اللہ یا حبیب اللہ اگر میں چاہواں تے اکھ جھپکن تو پہلے پہلے ریت دے ذرات دی گنتی کر سکنا واں یا رسول اللہ اگر میں چاہواں تے اکھ جھپکن تو پہلے پہلے سمندر دے پانی دے قطریاں دی گنتی کر سکنا واں اگر میں چاہواں تے اکھ جھپکن تو پہلے پہلے دنیا تے جتنے پرند چرند درند نے انہاں دی گنتی کر سکنا واں اگر میں چاہواں تے اکھ جھپکن تو پہلے پہلے جتنے انسان نے انہاں دی گنتی کر سکنا واں یا رسول اللہ اگر میں چاہواں تے اکھ جھپکن تو پہلے پہلے اے جتنے درخت نے انہاں درختاں دے پتیاں دی گنتی کر سکنا واں تے میرے مصطفی کریم نے فرمایا اے جبریل ایسی چیز جن دی تو گنتی نہیں کر سکدا ہاتھ جوڑ کے عرض کرتا ہے یا رسول اللہ یا حبیب اللہ دنیا تے بہ کے جیڑا تواڈا امتی تواڈے تے ایک واری درود پڑھدا ہے انہاں نیکیاں دی گنتی میں قیامت تک نہیں کر سکدا ذرا ایک واری گج کے پڑھو الصلاۃ والسلام علیک یا سید یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سید یا حبیب اللہ حضرات محترم میری گھر دی محفل ہے جناب تے عامر بھائی اوراں نے اصرار کیتا تے 2 منٹ زیادہ حاضری نہیں نہ تھانوں تکلیف دینی ہے نہ نعت خانہ دے درمیان حائل ہونا ہے ذرا ایک واری مسکرا کے سینے دا زور لا کے بولو سبحان اللہ کیونکہ آیت پڑھیے کل لا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربا تے انہاں دا ذکر کر کے اہل بیت دا ذکر کر کے کیونکہ انہاں دی مودت دا ذکر خود خدا فرما رہے ہے قران دے اندر فرما رہے ہے تے میں بھی ایک دو شعر پڑھاں گا انشاءاللہ قبلہ استاد محترم جناب نو آصف چشتی صاحب نو نعت دی دعوت دیاں گا کون علی کہ جس کو سب پہلے سخا اپنا سخی کہتے ہیں جس کو سب پہلے سخا اپنا سخی کہتے ہیں جس کو غوث زمانے کا ولی کہتے ہیں زوج زہرا ہو حسنین کا والد ہو اسے ناصر جہاں والے علی کہتے ہیں اسے ناصر یہ جہاں والے اسے ناصر یہ جہاں والے علی کہتے ہیں کون علی کہ شام نو سورج رتا لگدا ہے ہاڑ چ موسم تتا لگدا ہے اے ویکھنا اپنے سجے کھبے اگے پیچھے نظر رکھنی کیڑا بندہ علی دے نال تے تھانو چاندا ہے تے کیڑا بندہ زبان ہلاندا ہے تے کیڑا بندہ کچھا چ لکاندا ہے ہنے پتہ لگے گا کہ شام نو سورج رتا لگدا ہے ہاڑ چ موسم تتا لگدا ہے او مومن کون منافق کون ہے ذکر علی نال پتہ لگدا ہے مومن کون منافق کون ہے مومن کون منافق کون ہے ذکر علی نال پتہ لگدا ہے کہ وہ تجھ سے علی میں اس کا نصیب پھوٹ گیا ذہن سے دامن عقل و شعور چھوٹ گیا ارے ان کی نسل میں کیسے کوئی حلالی ہو کہ جس نے ذکر علی سنا اور اس کا نکاح ٹوٹ گیا
ان کی نسل میں کیسے کوئی حلالی ہو کہ جس نے ذکر علی سنا اور اس کا نکاح ٹوٹ گیا؟ کون علی کہ میرے چمن دے اندر بہار رہندی اور میرے چمن دا والی اے علی مولا تے جتی جتی مثال نہیں جا سکتی، ایسا مرشد مثالی اے علی مولا تے چھڑی دل دے ساز تے جوڑ رہندی اوے ہن تے فقط قوالی اے علی مولا جندے جندے نے ناصر نبی مولا ان دا مولا تے والی اے علی مولا جندے جندے نے ناصر نبی مولا ان دا مولا تے والی اے علی مولا اور نعرہ تے قبلہ نو دعوت حضرات محترم اے مولا علی اج تو مولا نہیں اے کوئی 2 سال پہلے تو مولا نہیں کوئی 4 سال پہلے تو مولا نہیں کوئی 100 سال پہلے تو مولا نہیں اے 500 سال پہلے تو مولا نہیں حضرات محترم مولا علی تے اودو تو مولا نے جدوں دے آدم دا پتلا بنیا جدوں عالم ارواح دے وچ ساریاں روحاں اکٹھیاں ہویاں مولا علی تے اودو تو مولا نے حضرات محترم مولا علی او مولا نے جنہاں دا مقام خدیر تے میرے مصطفی کریم نے ہاتھ پکڑ کے بلند فرمایا اور فرمایا مر کنت مولا فاز علی مولا جندہ میں مولا اے علی مولا جندہ میں مولا او جندہ میں مولا او علی مولا سب تو پہلے حضرت عمر فاروق نے دوواں ہاتھاں نوں بلند فرمایا اور فرمایا بلند کر کے کی کہندے نے حضرات محترم اے صحابہ سن لو اج تو عمر دا علی مولا اج تو عمر دا علی مولا من کنت مولا علی دے نوکر ہتھوں چاوے کنج کے علی علی سناوے من کنت مولا مووی والے بھائی مووی گھما ویکھ کے رب دا ہتھوں چاہندا اے من کنت مولا من کنت مولا من کنت مولا زارا کا شوہر زارا کا شوہر بہاری گوہر صدیق پکارے عثمان کا نادا فاروق بھی بولے من کنت مولا من کنت مولا نعرہ حیدری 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 اس طرح نعرہ ماریا کرو